گزشتہ جمعہ دے اندر سورہ حجرات دی تفسیر دے متعلق میں ساتھیاں نو دسیا سی کہ خطبہ جمعہ ہوئے گا۔ بس آخری دنوں دے اندر اے 2-3 دن پہلے حالات دے پیش نظر مضمون نو تھوڑا جا چینج کیتا ہے، وہ انشاءاللہ الرحمن بعد دے اندر بیان کیتا جائے گا۔ معاشرے دی جو موجودہ صورتحال ہے انتہائی گمبھیر، پریشان، اس دی وجہ سبب کیا ہے؟ اللہ رب العالمین نے جس وقت بابا جی آدم اور اماں جی حوا علیہم السلام نو زمین سے اپنی قدرت دے نال کلیا، فرمایا کہ اما یاتینکم منی ہدا فمن تبع ہدایا فلا خوف علیہم ولا هم یحزنون۔ گل سنو، تواڈے کول میری طرفوں اصول آئے گا، ضابطہ حیات آئے گا، قانون آئے گا، ہدایت آئے گی، نصیحت آئے گی، دستور حیات آئے گا، تو ساؤں دے اتے عمل کرنا ہے۔ جدو عمل کرو گے پھر کوئی خوف نہیں ہوئے گا، نہ معیشت دی بربادی دا خوف ہوئے گا، نہ کسی چیز دے بگڑن دا خوف ہوئے گا، نہ زوال نعمت دا خوف ہوئے گا، نہ ہی کسی قسم دا غم ہوئے گا۔ سلے انعام بدلے اجرت دے اندر میں تانوں ہمیشہ ہمیشہ واسطے خوش رکھاں گا، پریشان نہیں ہون دیاں گا۔ آج پریشانی دی وجہ جیڑی معیشت ہے نا، یہ بہت بڑا اللہ کا انعام ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم اللہ دی پناہ مانگتے سن فقر تو، رب اعوذ بک من الکفر والفقر، اے اللہ کفر تو تیری پناہ چاہنا تے فقر تو بھی تیری پناہ چاہنا۔ اے فقیری، اے محتاجگی، اے غربت، اے افلاس انسانوں بہت دور تک پہنچا دیتی ہے۔ جنہ لوگاں دا اچھا روزگار چل رہا ہے، میں انہاں نو نصیحت کرنا کہ وہ الحمدللہ دا ورد پہلے بھی وہ کرتے ہوں گے، انشاءاللہ اور زیادہ کرنا۔ لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ۔ اور جڑے لوگ پریشان نے انہاں دے متعلق پہلے بھی تواڈے دلاں دے اندر ہمدردیاں سن، ہمدردیاں دا لیول اور زیادہ کرنا۔ یہ او معیشت ہے، اللہ دی یاد تو غافل ہون والے نو اللہ تعالیٰ دے غضب دا شکار ہونا پیندا ہے، اللہ دی ناراضگی دا شکار ہونا پیندا ہے۔ رب دی ناراضگی دے مختلف مظاہر ہوندے نے، انہاں دے اندر معیشت دی تباہی نو اللہ نے سپیشل بیان فرمایا۔ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي،
فَإِنَّ لَهُ معیشہ زن کا دنیا گئی. وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قیامت نو لوگ خوبصورت بینائی لے کے اٹھ رہے ہون گے, اچھی صحت لے کے اٹھ رہے ہون گے. انہوں اللہ تعالی نبینا بنا کے اٹھائے گا. کنوں؟ جنہیں اللہ دے ذکر. اللہ دا ذکر کیا ہے؟ اللہ دی گل نو منن دا نام رب دا ذکر ہے. سانو غلط فہمی لگی کہ صرف الحمدللہ یا سبحان اللہ دا ذکر کرنا ہی ذکر ہے. بھئی قولی ذکر بھی ہے, فعلی ذکر بھی ہے, بدنی ذکر ہے, مالی ذکر ہے, جویں عبادت ہے ذکر ہے. تو میں ایک پوائنٹ تو انہوں سمجھانا چاہنا, گل نو ذرا سمجھن دی کوشش کرنا. سمیت ساڑے دماغ تو لے کے پیران دے آخری تلوے تک ساڑے ماپے, ساڑیاں اولاداں, ساڑیاں جائیداداں, ساڑیاں زندگیاں ایک ایک نعمت دے اتے ٹوٹلی کلی طور تے اختیار صرف رب رحمان کا ہے. للہ ملک السماوات والارض, اللہ مالک ہے, اسی سارے مملوک ہیں. او کلا خالق ہے, اسی سارے مخلوق ہیں. او کلا رازق ہے, اسی سارے مرزوق ہیں. او کلا حاجت روا ہے, اسی سارے حاجت مند. او کلا ہی مشکل کشا ہے, اسی سارے مشکلات دا شکار ہو جان والے. جدو مالک اللہ ہے تو پھر گل مالک دی منی جاندی ہے. غلام کدی اپنی گل نہیں مناندا. اسی سارے اللہ دے غلام ہاں. عبداللہ, عبد الرحمن, عبد الغفار, عبد الشکور, عبد الغفور, سب عبد غلام بندے رب دے بندے ہاں. اسی اپنی مرضی نہیں کر سکتے. ہن رزق ایک ٹاپک ہے اج دے خطبہ جمعہ دا, معیشت. رزق واسطے اللہ تعالیٰ نے پانی, زمین, سورج, انہاں دا بڑا گہرا تعلق ہے. زمین دا, آسمان تو پانی, پھر سورج دیاں شعاواں, فضا, باقی بہت سارے معاملے میں بنیادی چند چیزوں کا تذکرہ کیا ہے. زمین کیا ہے؟ زمین ایک فیکٹری ہے. زمین ایک فیکٹری ہے. اس فیکٹری نو بنان والا کون ہے؟ اللہ. اور کیسی بنایا اللہ نے اس فیکٹری نو؟ قرآن حکیم دے الفاظ دے ذرا غور فرماؤ. فرمایا رب العالمین ارض اللہ واسعہ. اے زمین اے فیکٹری ہے تے بڑی بڑی فیکٹری ہے. ارض ہے کندی؟ ارض اللہ واسعہ. اے اللہ تعالیٰ دی بنائی ہوئی زمین والی فیکٹری بڑی وسیع ہے. اللہ الذی جعل لکم الارض فراشا. اللہ ہے بنانے والا. اللہ الذی جعل لکم الارض قرارا.
اس فیکٹری دے اندر تیار کی ہو رہے ہیں. سمجھے جانا انشاءاللہ میرا تہاڈا ایمان مضبوط ہوئے گا. اس فیکٹری دے اندر انار تیار ہو رہے ہیں, کیلا تیار ہو رہے ہیں, گندم تیار کی جا رہی ہے, مکئی تیار ہو رہی ہے, مختلف اناج تیار کیتے جا رہے ہیں, طرح طرح دے پھل تیار کیتے جا رہے ہیں, خشک نرم تیار کیتے جا رہے ہیں. صدقے قربان جاواں تیار کرنے والا اگان والا کون ہے؟ فرمایا انبتنا فیہا. ایک بات اٹھے یعنی میں جڑی گل تمہید دے اندر تانوں سمجھائی ہے, اج حالات ایویں نہیں خراب ہو گئے. اور لوگوں یقین جانو میں تو مومن بنتے سائی, مسلم بنتے سائی, مطیع بنتے سائی, قرآن دا عامل بنتے سائی, نبی دی سنت دا شدائی بنتے سائی, اللہ دی قسم اٹھا کے کہنا جب میری بات کیا اللہ دا قرآن کے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث وضاحت کر دی ہے, اللہ تو انو نیک حکمران نصیب فرمائے گا, سلے دے اندر رب نصیب فرمائے گا, وگرنہ پٹ پٹیا ایویں ہی رہنا ہے. معاذ اللہ ثم معاذ اللہ, اللہ ساڈے گناہاں نو معاف فرما دے. انبتنا فیہا من کل زوج کریم, ہر قسم دا پھل رب نے اگایا. وانبتنا فیہا من کل زوج بہیج, بہیج دا معنی خوش دل, خوش منظر, خوبصورت رنگتا والا. سبحان اللہ سبحان اللہ, خوشبو والا, ذائقہ والا, تاثیر والا. کسے پھل دا مختلف ڈیزائن, کسے دوسرے پھل دا اور طرح دی سجاوٹ, رنگتا بھی مختلف, سائز بھی مختلف, جناب ذائقے بھی مختلف. میں صدقے قربان جا اور لوگوں تاثیراں بھی مختلف نے. بات نو سمجھ دے جانا, زمین فیکٹری, اس فیکٹری نو بنان والا اللہ, اس دے اندر ساڈے واسطے اناج تیار کیتا جا رہا ہے. اس اناج نو بنان والا اگان والا رب رحمان ہے. تے طریقہ کار کی ہے, تیار کیویں ہوندا ہے؟ سورہ انعام ہے تے ایت نمبر 99 جڑی میں شروع دے ایت پڑھی ہے. اللہ فرماندا ہے وَهُوَ الَّذِي أَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً فَأَخْرَجْنَا بِهِ نَبَاتَ كُلِّ شَيْءٍ فَأَخْرَجْنَا مِنْهُ خَضِرًا نُخْرِجُ مِنْهُ حبا متراكبا ومن النخل من طلعها كنوان دانية وجنات من أعناب والزيتون والرمان مشتبها وغير متشابه انظروا إلى ثمره إذا أثمر وينعي إن في ذلكم لآيات لقوم يؤمنون. اللہ فرماندے نے ایسا مفہوم سمجھو, فرمایا میں آسمانہ تو اپنی قدرت دے نال رحمت دی بارش پانا وا. او بارش دا پانی اے میری بنائی ہوئی فیکٹری اے زمین قبول کر لیندی ہے. فاخرجنا منہ خاضرا, پھر ادھے وچوں سبزہ نکلدا ہے پیا. نخرج منہ حبا متراکبا, ایک
ایک دوسرے اتے چڑے ہوئے دانے اسی نکالنے اور سٹا نکلتا ہے ویندے جے دانے کی میں ایک دوسرے اتے جناب جڑے ہوئے نے نخرج منہ حبا متراکبا ومن النخل من طلعها پھر تسی کھجور نو ویندے ہو او دے گوشے ویندے ہو کھجور دا ابتدائی حصہ جب کھجور دی ابتدا ہوندی ہے نا وَمِنَ النَّخْلِ مِنْ طَلْعِهَا كِنْوَانٌ دَانِيَةٌ کھجوراں پاک دیاں نے تے خوشے لڑکا آندے نے میرے برادر پھر رب العالمین نے انار دا تذکرہ بیان فرمایا انگور دا کیتا ساریاں گلاں کر کے اللہ رب العالمین نے فرمایا انظروا ان ایک کیوں آکھیا گل سمجھنا ذرا انظروا الی ثمرہ او زمیندارو یا جنہ دی زمین نہیں اپنی اکھاں دے نال تسی دکان تے پھل پیا ویکھدے ہو گندم چاول اپنے اپنے گھراں دے اندر ویکھدے ہو انظروا دیکھو دیکھتے جاؤ اذا ثمرہ اذا اسمر وینعی اللہ دیکھن دا مقصد کی ہے فرمایا توانو میری قدرت یاد آئے گی توانو پتا اے چلے گا اے زیڑی زمین ہے اس زمین دے اندر ساڑھا کوئی کمال نہیں میں شروع جے آکھیا ہے نا ساڑھا کچھ بھی نہیں ساڑھا کچھ بھی نہیں سب رب دا ہے تے اس رب دی گل نو اساں نے مننا ہے تے حالات درست ہونے نے نہیں مننا تے بس بہت زیادہ خراب ہو گیا تے بہت زیادہ اللہ تعالیٰ دی پناہ منگو حالات درست نہیں ہو رہے ادو ہون گے جدو اسی اللہ دے دین دے نال منسلک ہو جاؤں گے فرمایا دیکھو میری قدرت یاد آئے گی اچھا زمیندار دا کام کنا ہے بندے دا کام کنا ہے وہ بھی اللہ نے صرف امتحان لین واسطے انہوں ایک گل ان دی ڈیوٹی لگائی ایدہ کام میں اللہ دا بنایا ہویا بیج جڑا اسی بیج بونے ہیں نا یہ بھی تے رب نہیں بنایا نا اللہ دا بنایا ہویا بیج اسی زمین دے اندر سٹ دینے ہیں اللہ دا بنایا ہویا پانی اسی زمین دے لگا دینے ہیں ہون بندے دا زمیندار دا بس کم اینائی ہے تے اس دانے نو غور کرنا اس دانے نو زمین دے اندر پھاڑنا پھر ان دے وچوں نرم و نازل کومپل نکالنا درخت نکالنا سٹے نکالنا مختلف رنگتاں سیزاں زیگیاں تصیراں دے پھل نکالنا اے زمیندار دا کام نہیں ایک کام میں رب رحمان دا اے رب دا کام اے رحیم یار خالی سیر دے نا میرے دوست نے ناصر سعید صاحب انہوں نے میں نے واقعہ سنایا سچا واقعہ ایک بندہ تھا تقریباً 100-200 غالباً ایکڑ زمین سی تو انہوں نے سارا کماد ہی بیجیا گنا بیجیا بیجن تو بعد کہندہ اللہ بار ایک باری تو کر دے اگے وڈا کرنا میرا کام ہے استغفر اللہ باہر تو کر دے اس فیکٹری دے وچوں باہر تو نکال پھر وڈا ویہ میں کیویں کردا لو جی سونے رب نے باہر کڈیا اوتے سٹاپ کر دیتا ایک گٹھ باہر آیا وہ کماد اوتے رک گیا 10 دن 20 دن اولی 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 گل علاقے دے اندر پھیل گئی بن گئی گیا یار بڑیاں جناب کھادا تے بڑا جناب انتظام ہوں وہ ناظر صاحب کہتے ہیں میرے والد صاحب نے آکیا چور صاحب وہ وقت نو ذرا یاد کرو تسی الفاظ بولے سی تواڈے وہ لفظ بھی مشہور ہو گئے سے اللہ کو معافی مانگ لو وغرنا یہ تواڈے اوتے رب دا غضب نازل ہو گیا
بس انہیں کوئی حل ہے دل دیاں اتھا گہرائیاں دے نال اللہ دے اگے گر جاؤ. لو جی وہ بندہ سجدہ ریز ہویا تے رویا. اللہ نے انہوں توفیق دیتی, انہیں معافی منگی, استغفار کیتا. یقین جانو استغفار دی برکت دے نال, اللہ دے نال صلح کرن دی برکت دے نال, اپنے رب رحمان دے نال تعلق استوار کرن دے, مضبوط کرن دے سلے دے اندر اللہ نے اس کماد نو ایسے پاگ لائے وہ جناب ودنا شروع ہو گیا. ان فی ذالکم لآیات لقوم یؤمنون. مومنوں واسطے بڑیاں نشانیاں نے. اللہ اکبر. تو میرے انتہائی واجب الاحترام, اس فیکٹری دا وارث کون ہے؟ قرآن سنو. فرمایا انا نحن نارث الارض ومن علیہا. تے میری تیری کیا حیثیت ہے؟ رب دی حیثیت کیا ہے؟ انا نحن نارث الارض ومن علیہا. تے ساڈی حیثیت وَإِلَيْنَا یرجعون. فرمایا اس زمین دے اسی وارثاں ومن علیہا, جو کچھ اس زمین دے اندر اتے وے ساریاں چیزاں دے اسی وارثاں. تے تہاڈا کی ہے؟ تساں سارا کچھ چھڈ کے میں رب دے کول آنا ہے. کیوں جی بندہ فوت ہوندا ہے محل چھڈدا ہے کہ نہیں چھڈدا؟ خرباں روپیاں دے بینک بیلنس چھاڑتا ہے کہ نہیں چھاڑتا؟ وَإِلَيْنَا يُرْجَعُونَ. تے پھر حقیقی وارث کون ہے؟ اللہ. لِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ إِنَّا نَحْنُ نَرِثُ الْأَرْضَ وَمَنْ عَلَيْهَا وَإِلَيْنَا يُرْجَعُونَ. مالک اللہ نے اپنے محبوب نو آکھیا قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ. میرے محبوب اپنی زبان نبوت چو کہہ دے مالک اللہم مالک الملک. او جہانہ دیا مالکہ اندہ مانا کیے اے جہانہ دیا مالکہ. جہانہ دا مالک اللہ, مخلوقات دا مالک اللہ. مالک الملک تؤتی الملک, زمان واسے جزوی بادشاہیں اور دین والا تو ہے. ان الارض للہ. اچھا پھر ہون اے فیکٹری کندی؟ اللہ دی. بنان والا اللہ. اس دے اندر سارے ہر قسم دا پھل, ہر قسم دا اناج تیار کرنے والا اللہ, پھر اگان والا اللہ. میں پھر عرض کیتا ہے بات بڑی اہم ہے, اس کو ذرا سمجھنا. سب کچھ کاراگری رب دی. مالک اللہ, خالق اللہ, بنانے والا اللہ, رازق سپیشل. پھر رب نے رزق دی گل کی تھی, بات رزق تے آنی ہے. فرمایا اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر. اکثر تسان دکانہ تے لکھے آوے کیا ہوئے گا واللہ خیر الرازقین. اللہ بہترین رزق دین والا ہے. اور اتھے فرمایا یبسط الرزق لمن یشاء.
اللہ جنوں چاہتا ہے وافر رزق عطا، رزق رب دا ہے، دین والا اللہ ہے، یبسط الرزق لمن یشاء و یقدر، کسے نو متوسط طبقے دے اندر رکھدا ہے، کسے نو اعلیٰ درجہ اس حوالے نال دے دیندا ہے کہ یہ بالکل ہی غریب ہوندے نے، کئی فقیر باندے نے، کوئی مسکینی دے عالم دے اندر ہوندے نے۔ اللہ فرماندے نے سارا کچھ میرا نظام ہے، واللہ فضل بعضکم علی بعض فی الرزق فما الذین فضلوا براد رزقہم علی ما ملکت ایمانہم۔ میرے برادر اتھو تک ایک گل واضح ہو گئی، خالق اللہ، مالک اللہ، رازق اللہ، میرے برادر وارث بھی اللہ، رزق دے معاملے دے اندر او دا آرڈر چل رہا ہے۔ ہن خالق دی گل نو مخلوق نو مننا چاہیے، او دے قانون نو مننا چاہیے۔ اللہ نے کیڑے قانون دا بیان فرمایا، اللہ دا فیصلہ کیے، رب دا آرڈر کیے، رزق دے حوالے نال آؤ ذرا ہون بات اگلی شروع ہون لگی ہے۔ خالق دی بات کیے، فرمایا یا ایوہ الناس، ایتھے جے سستیاں معاشرے دیاں، ایتھو جے معیشت خرابی دا کم شروع، ایتھو جے حالات دی خرابی شروع، ایتھو جے نا اہل حکمران شروع، ایتھو جے بربادیاں شروع ہوندیاں، کہ میں جے اسی اس گل دے اتے، قانون دے اتے، فیصلے دے اتے، دستور دے اتے، ضابطہ حیات دے اتے جے عمل کیتا، خیر ہی خیر، بہار ہی بہار، بہتری بہتری، رحمت ہی رحمت، وغیرہ تباہی تباہی، بربادی ہی بربادی ہے۔ اللہ اکبر، گل کی ہے یا ایوہ الناس کلوا مما فی الارض حلالا طیبا، میں اس فیکٹری تو تانوں حلال روزی دیتی، ہن حلال طریقے دے نال تساں نے استعمال کرنی ہے، حلال کھانا ہے، طیب کھانا ہے، ولا تتبعوا خطوات الشیطان، اس رزق دے معاملے دے اندر تساں نے شیطان دے پیچھے نہیں چلنا، شیطان دی تساں نے پیروی نہیں کرنی۔ کتے فرمایا یا ایھا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم، جیڑا تانوں اساں رزق دیتا ہے، دیتا حلال طیب دیتا ہے، تے انہوں استعمال بھی حلال طریقے نال کرنا ہے، پاکیزہ مال تساں نے استعمال کرنا ہے۔ کلوا من طیبات ما رزقناکم ولا تطغوا، غور کرو، ولا تطغوا فیہ فیحل علیکم غضبی ومن یحلل علیہ، آج کل دے حالات دے ہوتے سیم ایل فٹ آ رہی، وَمَن يَحْلِلْ عَلَيْهِ غَضَبِي فَقَدْ هَوَىٰ۔ فرمایا لوگو حلال طریقے دنال کھایا جے، طیب کھایا جے، ولا تطغوا، سرکشیاں نہ کریا جے، ولا تطغوا، بغاوت نہ کریا جے، ولا تطغوا، میریاں نافرمانیاں نہ کریا جے، ولا تطغوا، حلال طریقہ چھڑ کے، جائز طریقہ چھڑ کے، ناجائز طریقے پاسے نہ جایا جے، ولا تطغوا
حد نو تجاوز نہ کریا جے ولا تطغوا اللہ دی قسم میں پڑھ رہا ہوں میں تانوں سنا رہا ہوں میرے ذہن دے اندر ایک خیال آ رہا ہے اسی تے اللہ تعالی دے اس فرمان نو عملی طور تے جھٹلا رہے ہیں رب تے کہہ رہا ولا تطغوا حداں کراس نہ کریا جے میرے قانون نو تساں نے پاس کر کے میرے قانون نو تساں نے روندنا نہیں بلکہ عملی طور تے اپنے سینے دے نال لگانا ہوئے گا تے اساں نے سود دا کاروبار کر کے اللہ دے اس فرمان نو جھٹلا دیتا ہے اسی رزق دے معاملے دے اندر حد نو تجاوز کر دیتا ہے فرمایا جے تجاوز کرو گے ہوئے گا کہ فَيَحِلَّ عَلَيْكُمْ غَضَبِي تواڈے اوتے میری ناراضگی آ جائے گی غضب آ جائے گا اچھا وَمَن يَحْلِلْ عَلَيْهِ غَضَبِي جن دے اوتے میرا غضب آ گیا نا میرا غصہ آ گیا پھر ان دی حالت کی فقد ہوا وہ برباد ہو گیا تباہ ہو گیا ہوئی ہے کہ نہیں تباہ پاکستان دی معیشت ہوئی ہے کہ نہیں تباہ اینج ہوندی جے ساڑھے رنگا بندہ میں تقریباً کو 25-27 سال دے اللہ دا شکر ہے اللہ دا دین سنا دیا گزر ہی گیا نے میں شروع تو کہہ رہا کہ لوگوں اس گندے نظام دے اندر بہتری دی امید رکھنا ایک گناہ جمہوریت ووٹ لین واسطے بس جمہوریت ہے ووٹ لینا نا پھر جمہوریت تے جدوں فیصلہ کرنا ہے پھر عوام پیچھے پھر جمہوریت کوئی نہیں پھر وہی فیصلہ کرن گے جڑے حکمران ہون گے جڑے سیاستدان ہون گے پھر جمہوریت پیچھے گئی ووٹ لین واسطے جمہوریت ہے بس اے اللہ سانو دین دے اوتے چلن دی توفیق عطا فرما وَمَن يَحْلِلْ عَلَيْهِ غَضَبِي فَقَدْ هَبَا اچھا اللہ تعالیٰ نے کہہ دیتا ہے کہ میرے حلال مال نو تساں نے حرام طریقے نال نہیں حاصل کرنا تے نہ ہی حرام طریقے نال تساں نے اس نو کھانا ہے اللہ اچھا ہن حلال حرام کدو بنتا ہے حلال حرام کدو بنے گا کس وقت بنے گا لو جی میں 2 آیتاں دس کے اینڈ دے اندر کوئی جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ ٹائم میرا ساتھ نہیں دے رہا میں کچھ واقعات تو دساں گا اور پھر تسی ذرا ٹیلی کرنا پھر پتہ چلے گا حکمران کیسے ہوتے ہیں 2 آیات حلال چیز حرام کدو ہوئے گی اللہ دا قانون کی ہے فرمایا وَآتِ الزَّلْقُ تو امیر ہے بینک بیلنس ہے کاروبار ہے تیری ضرورتوں زائد چیز تیرے کو آ رہی ہے وَآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ وَالْمِسْكِينَ وَابْنَ السَّبِيلِ او شہزادیا جڑا تیرا مال ہے اللہ رب العالمین خود کہہ رہا ہے وہ سارا تیرا نہیں تیریاں جائیداداں تیرے بینک بیلنس تیریاں جناب جتنا بھی تیرے کو رزق ہے اللہ فرمان دے نے او سارا تیرا نہیں ان دے اندر غریبان دا بھی حق ہے مسکینہ دا بھی حق ہے اور جناب اس امام دا اس معلم دا اس مبلغ تے خطیب دا بھی حق ہے جن نے واقعاتانی اپنے آپنوں دین دی اشاعت دے واسطے وقف کر دیتا ہے دین دی اشاعت دی وجہ کر کے کتاباں لکھن دی وجہ کر کے مطالعہ کرن دی وجہ
वजह करके अपने आप को अल्लाह दे दीन दे वास्ते वकफ करन दी वजह करके इस बेचारे नू कारोबार दी फुर्सत ही नहीं मिलती, जनाब रोजगार कमान दी इसनू फुर्सत ही नहीं मिलती। फरमाया अल्लाह रब्बुल आलमीन ने कुरान दा दूसरा मुकाम फरमाया व आतू हक्कहू यौमा हसादिही, जिस दिन तुसी फल हासिल करते हो, जिस दिन तुसी जमीन दे विचों अनाज हासिल करते हो, तुसाने ओदा उशर देना। वआतु हक्कहू यौमा हसादिही, सोने रब ने फरमाया उसे देनी। यानी एक तो होंदा है ना तैयारी दे विच कोई दिन लग गए ने, 4 दिन 8 दिन 10 दिन, जो प्रोसीजर पूरा हो गया फिर एक दिन भी नहीं पाना। अगर बारानी जमीन है कि आसमान तो बारिश रब पांदा है, या कोई सेमज़दा इलाका है पानी मुल दा नहीं लाना पैंदा, तो फिर तू उस पैदावार दे विचों 10वां हिस्सा देना, उशर देना है। उशर नूं कहंदे ने 10वां हिस्सा। ते जे पानी तो मुल दा लाना है ना, नहर दा पानी या ट्यूबवेल दा पानी है, तो फिर निसफ उशर देना है, 20वां हिस्सा कम। 10वां हिस्सा ज्यादा होता है, 20वां हिस्सा कम होता है, फिर निसफ उशर देना है। अच्छा, जदों अल्लाह की गल मनीए तो बहार है, रहमत है, अल्लाह का वादा है, तो जदों ना मनीए तो फिर ए जो कुछ साडे मुल्क के अंदर हो रहा है फिर ए होंदा है। अल्लाहु अकबर। और अगली बात है वे बैतुल माल, रियासत दा पैसा, खजाना, उसका ऐसे मुनज़्ज़म और बेहतर तरीके दे नाल उहदा इस्तेमाल के रियासत दा कोई फर्द मुतासर ना होवे, उहदा हक उहदे तक पहुँचे। लेकिन साढ़े हाँ तो सूरत हाल ही बड़ी अजीब है ना, हज़ारां बंदे होंदे ने ते 1-2 सीटां होंदियां ने, जिन्हों गौरमेंटी इदारे की मुलाजमत मिल गई उनके तो मारे न्यारे हो गए ना, उनके जैसे हसीन, उनके जैसे जमील, उनके जैसे जनाब नौजवान, उनके जैसे सलाहियत रखने वाले, बाकी सारे जिंदगी भर धक्के खाते फिरते हैं। एक क्या सिस्टम है? लो जी, हूँ जी आखिर के अंदर मैं गल्लां करनियां उन्होंने उत्ते जरा गौर करो। असल हुक्मरान कौन होता है? असल हुक्मरान वो होता है जिन्हों अपनी आवाम दा फिक्र होता है। क्यों कि आवाम दी मुआमिलात ने उन्होंने दे मुतालिक उनके उत्ते जिम्मेदारी होती है, हुक्मरान की जिम्मेदारी होती है। हुक्मरान बनना एक फुल्लां दी सेज नहीं है, ये बहुत बड़ी जिम्मेदारी है। वाक़यात प्यारे साहबां दे बहुत ज़्यादा ने, मैं जनाब उमर रजी अल्लाह तआला अन्हु दे बारे चंद एक वाक़यात मैं तुहाडे गोश गुजार करना। हुक्मरान सन ना, अज अंग्रेज़ मानदा है उमर बिन खत्ताब नूं रजी अल्लाह तआला ने, गैर मुस्लिम मानते हैं। ऐ साडे नाल बैठा हिंदू हिंदुस्तान के अंदर मानदा, तस्लीम करता है। क्यों तस्लीम करता है? वो असल हुक्मरान से असलियत अपना आप साबित करती है, मनवाती। कैसे सर? रात दियां तरीकियां दे अंदर उठ के अपने रब रहमान दे अगे गिड़गड़ांदे, गिरिया जारी कर दे, रोंदे ते नाल कहंदे अल्लाह ये जेड़ी रियाया है इंदा मैं जिम्मेदार बनाया गया अल्लाह तू क़यामत वाले दिन इन्हां दे बारे तू मैनू सवाल करना है। रोंदे बहुत ज्यादा रोंदे। एक दिन आप दी जोजा मोहतरमा ने सवाल किया, परहेज किया
تک جواب دے انہیں اصرار کیتا کہن لگی اللہ دیے بندیے میرے آیا دیاں ذمہ داریاں میرے کندے آندے نے اللہ تعالیٰ نے قیامت والے دن سوال کرنا ہے تے میں اپنے رب نو جواب دینا ہے او منظر میں سوچنا وا اپنی ذمہ داری دا احساس کرنا وا میرے رونگٹے کھڑے ہو جاندے نے میری اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے نے اور اصل حکمران دی نشانی اللہ نے فرمایا خود بھی نیک ہوندا اپنی رعایا نو بھی نیکی دا حکم کردا تے برائی تو روکدا الذین امکناہم فی الارض اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ وامروا بالمعروف ونہوا عن المنکر وللہ عاقبۃ الامور انجام کار صرف اللہ انسان نمازی انسان جن اپنی رعایا دا خیال رکھنے والا میرے برادری ساز دا عالم انسان تے رہ انسان حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا قول مبارک اگر فرات دے کنارے بھوک دی وجہ کر کے تبھی موت تو علاوہ بھوک وغیرہ دی وجہ کر کے ایک بکری دا بچہ بھی مر گیا تے کل قیامت والے دن مینوں جواب دینا پے گا میں نے پرسوں ایک بندہ پہ دسے پاکستان کے اندر اس وقت غالباً 44 کے 45 خودکشیاں ہو چکیاں نے ادھر کی ہے ایک جانور دا بچہ بھی اگر فرات دے کنارے مر گیا بھوک دی وجہ کر کے تے مینوں پوچھا جائے گا میں رب نوں کی جواب دیا گا ذمہ داری انہاں دے دور خلافت دے اندر ایک دفعہ کار دی صورت پہ گئی جناب ایسے حلال خراب ہو گئے لوگ روٹی نو ترس رہے ہیں لان والا ایک بندہ ایک روٹی روغن زیتون دے نال تیار شدہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ خونو پیش کی جاندی ہے تے آپ نے فرمایا کیا آج کل اس قسم دا کھانا میری ساری رعایا نو میسر ہے تے جواب دین والا کہندا ہے جناب تسی تے امیر المومنین ہو تسی تے خلیفۃ المسلمین ہو تسی تے جناب اتنے وسیع و عریض علاقے دے حکمران ہو ایک کھانا سپیشل تواڈے واسطے آیا ہے تے قوم جڑی ہے انہاں واسطے ایسا کھانا میسر نہیں حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرما لگے کھانا لے جاؤ اس قسم دا کھانا عمر ادو ہی کھائے گا جدوں اس قسم دا کھانا سارے لوگاں نو میسر ہوئے گا اس وقت تک میں کھانا اس طرح دا نہیں کھاواں گا ایک دلیل اور دلیل رعایا حکمران رعایا انہاں دا آپس دے اندر کس قدر گہرا تعلق ہوندا ہے اس دوران لوگاں دی حالت بہت زیادہ خراب آپ فرماندے نے چند اونٹ ذبح کر کے تقسیم کیتے جان اونٹ ذبح کیتے گئے کھانا تیار ہویا تقسیم کرن دی واری آئی تے چند ساتھیاں نے اعلیٰ قسم دیاں بوٹیاں لے گئے اعلیٰ قسم دا کھانا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے ہاں پیش کر دیتا
ہے آپ نے ویکھیا تے پوچھیا اے کتھوں آیا ہے کہن والیاں نے آکھیا جناب جڑے اونٹ ذبح کیتے ہوئے تے آپ ویکھ کے کہن لگے عمر واسطے اللہ قسم دیاں بوٹیاں تے عوام واسطے صرف ہڈیاں ہون لے جاؤ اس طرح نہیں ہو سکتا جس طرح دا کھانا عوام کھائے گی عمر اسے قسم دا ہی کھانا کھائے گا ترجیح دیں دے ترجیح آذربائیجان اوتے آج بھی نام آذربائیجان ہے نا اتھو دا گورنر عتبہ بن فرقد آپ دے واسطے بطور خاص مٹھائی بھیج دے مٹھائی اس نے بھیجی آپ نے چکھی تے بڑی لذیذ محسوس ہوئی سوال کیتا کہ ایک کتھوں آئی ہے لان والا کہندا ہے جناب آذربائیجان دے گورنر نے بطور خاص تواڈے واسطے بھیجی ہے آپ نو فوراً رعایا دا خیال آ گیا عوام دا خیال اج دو پاکستان دے بیت المال دے نال جو ظلم جو ستم جو بددیانتی جو خیانت ہو رہی ہے انہوں بھی ذرا ذہن اندر رکھو اور جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا جو بیت المال دے اندر معاملہ سی وہ بھی ذہن اگلی بات میں تو انہوں اس تو بھی بڑی زبردست سنانا تے کہن والا اندر جناب غربا مساکین ایسے لوگاں دی اتھو تک پہنچ کی تھے انہاں نو اس قسم دی مٹھائی کیویں نصیب ہو سکتی ہے آپ فرماندے نے تیری سواری کی تھے جلدی اپنا اونٹ لے کے آ تے مٹھائی نو ڈبے دے اندر بند کیتا ہے تے کہن لگے جا کے گورنر نو واپس کر دے تے میرا اس نو پیغام دے کہ اللہ رب العالمین دے کولوں ڈر جا اس باروں کہ جیڑا اعلیٰ قسم دا عمدہ قسم دا کھانا کھا کے تو اپنا پیٹ بھر رہے ہے اس قسم دا کھانا مسلمانوں مہیا کرنا تیری ذمہ داری ہے اگر نہیں کر سکتا تے پھر تینوں ایسا عمدہ کھانا کھان دا حق نہیں پہنچتا امیر المومنین بیمار ہو گئے معالج کہنے لگا جناب تانوں شہد دی ضرورت شہد دا استعمال کرو اللہ اپنی رحمت دے نال تندرستی دے دے گا امیر المومنین خلیفۃ المسلمین لکھاں مربع میل وسیع واری سلطنت دا حکمران کار دے اندر شہد تک کوئی نہیں تے بیت المال دے اندر شہد موجود ہے اللہ اللہ اکبر ایک بندے نو آکھیا یار اعلان کر پورے علاقے دے اندر پھیل جا دور دور تک سارے لوگاں نو جمع کر لوگ آ گئے آپ ممبر دے اتے چڑھ گئے تے کہن لگے لوگوں میں بیمارا معالج نے شہد تجویز کیتا اگر تسی اجازت دیو تے میں شہد استعمال کر لوں ساتھی کہنے لگے جناب کرو کر لو اللہ دے فضل و رحمت دے نال اس تو اگے پھر میں ایک نوٹ لکھیا اوکی میں لکھیا کہ آپ نے اجازت کیوں منگی وجہ نہیں اجازت کیوں منگی اجازت کی ضرورت کیوں پیش آئی آپ نے فرمایا تسی اجازت دیو تو ٹھیک ہے ورنہ عمر واسطے اے شہد استعمال کرنا حرام ہے کیوں اجازت منگی اجازت اس پاروں منگی کہ بیت المال دے اندر جتنیاں چیزاں نے انہا چیزاں تے عوام دا پبلک دا لوگاں دا رعایا دا غربا دا مساکین دا عوام الناس دا حق ہے تے جدو کسے دا حق ہوگی اجازت تو بغیر استعمال کیتا جائے تے حرام خطبہ جمعہ ہے تسی بس دل دے اندر جواب دینا ہے
میری مراد پاکستانی عوام ہے. تسی میرے سامنے بیٹھے ہو, گویا کہ میرے سامنے پورے پاکستان کی عوام ہے, میں مخاطب ہوں, اے ریکارڈنگ بھی ہو رہی ہے. کیا عوام نے تسا اجازت دیتی ہے کہ بیوروکریسی نو اشرافیہ نو پیٹرول فری دیتا جائے؟ کیا تسا اجازت دیتی ہے کہ جڑا انسان پہلے ہی لکھاں دے اندر تنخواہ جب وہ ریٹائر ہوتا ہے لکھاں دے اندر ہی جناب پینشن جاری ہو جاتی ہے, کیا تسا اجازت دیتی ہے کہ غیر منصفانہ تقسیم ہوئے؟ میں ایک جگہ دے پڑھ رہا سا, تفصیل سے میں نہیں جانا چاہتا, یقین جانو دل خون دیا زور ہوندہ ہے پاکستان دے بیت المال دے نال کس طرح ظلم و ستم دے ہم بات دا ادارہ نے. ایک سینیٹر ہے جناب تا حیات ہوندے واسطے مراعات دا اعلان, تسی اجازت دیتی ہے؟ اسی کہنے ہیں تنخواہ وہی تنخواہ ہے کہ جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے تنخواہ دا سسٹم شروع کیتا سا. تنخواہ دا مطلب ہے کہ ضرورتاں پوریاں ہو رہی ہون, ٹھیک ہے, اگر کم نے پھر انتظامیہ دی یہ ذمہ داری ہوندی ہے کہ اس ضرورت کے مطابق اس دی خدمت کی جائے. لیکن یہ کیا ہویا کہ غریب عوام بھوکی مردی پئی ہے, اور ایتھے جناب لکھاں نہیں, کروڑا نہیں, ارباں نہیں, اور نہ جانے کی کچھ نہیں ہو رہا. اے عوام نے اجازت نہیں دیتی, اے عوام دا حق استعمال کر رہا ہو اور اپنی دنیا آخرت دونوں جہان برباد کر رہا ہو. کسی دا حق نجائز استعمال نہیں کرنا. میرے انتہائی واجب الاحترام سامعین حضرت عمر رضی اللہ تعالی عنہ اپنے اتے بھی تے اپنی رعایا دے اتے بھی بڑے واقعات میں تسی سنتے رہتے ہو. اپنا حقیقی بیٹا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کار گئے. اس دوران جدو فاقہ کشیدہ عالم سی تے دیکھیا بیٹا عبداللہ گوشت کھا رہا پنیا ہویا, کہنے لگے واہ امیر المومنین دا بیٹا, لوگ بھوکے مر رہے ہیں, ایک گوشت کھا رہا ہے, اب کچھ تے خیال کر قوم دے اوتے کی گزر رہی ہے. آپ غضبناک ہو گئے. ہاں اگر اللہ تعالیٰ نے پبلک دے اندر کسے نو دولت دے نال نوازے ہے, وہ نعمت استعمال کرے, اللہ نو پسند ہے. اگر کوئی حکمران بن گیا, کسے نو اعزاز مل گیا, کہ جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کرتے سن قوم دا سردار اصل دے اندر قوم دا خادم ہوندا ہے. قوم دا سردار اصل دے اندر قوم دا خادم ہوندا ہے. میرے انتہائی واجب الاحترام سامعین حضرات, اے اوہی عمر رضی اللہ تعالیٰ عنہ سن. حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے کہ میں دیکھا کہ آپ خطبہ جمعہ ارشاد فرما رہے نے تے آپ دے تے بند نو 12 پیوند لگے ہوئے نے, 12 ٹانکے لگے ہوئے نے. اور حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کہ اساں خود دیکھا ہے کہ جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے قمیص نو 14 ٹانکے لگے ہوندے. اور مورخین نے لکھیا ہے سر دے اوتے پھٹیا امامہ, پیرا دے ٹٹی جتی, تے 14 لگے پیوند کپڑے نو, کیسرو کسرا دے سفرا آندے, تے مختلف ممالک دے وفود آندے, ایسے ہی حالت دے نال انہاں دی ملاقات کرتے ہیں. اے ہوندے نے حکمران, انہاں نو آکھیا جاندا ہے. اور ساری قسمت دے اندر الیکشن کدو ہوئے گا, قوم نو اے مبارک, سیفر دا کی بنیا قوم نو اے مبارک. جناب کبھی کوئی خبر دے کبھی کوئی خبر, عجیب صورتحال ہے. اور قوم نو باعزت روزگار چاہیے ہے, اور روزگار آخر دے اندر عوام الناس واسطے بات ہے, رزق ملے گا, رب دا وعدہ ہے. کدو ملے گا؟ ولو ان اہل القرى, آخری بات ہے, ولو ان اہل القرى آمنوا,
اگر بستیا شہرہ ملکہ والے صحیح مومن بن جان، میرے کو صحیح ڈرن والے بن جان، مومن بن جان، متقی بن جان، میں کروں گا کہ کون؟ اس فیکٹری دا مالک کہہ رہے ہیں، راضی کہہ رہے ہیں، داتا کہہ رہے ہیں، رزق بنانے والا کہہ رہے ہیں، زندگی دینے والا کہہ رہے ہیں، مختار کل کہہ رہے ہیں، حاجت روا کہہ رہے ہیں، لفتحنا علیہم برکات من السماء۔ تسی مومن بن کے دیکھو صحیح، میرے کو صحیح مانا جے ڈر کے دیکھو تے صحیح، لفتحنا علیہم برکت نہیں آکھیا، فرما برکات من السماء والارض، آسمان چے جنیاں برکتاں تواڈے واسطے میں بنائیاں نے، زمین چے جنیاں برکتاں تواڈے واسطے بنائیاں نے، تسی مومن تے متقی بن جاؤ، میں ساریاں ہی نصیب فرما دیواں گا۔ لفتحنا علیہم برکات من السماء والارض ولکن کذبوا، لیکن ہویا کہ لوگوں نے جھٹلا دیتا، فإما یأتینکم منی ھدی فمن تبع ھدای فلا خوف علیہم ولا هم یحزنون۔ حضرات محترم، سچی معافی منگنی ہے، استغفار کرو۔ حالات جنہ لوگوں نے گھراں دے اندر ایک ٹائم کھانا پک رہا ہے، ایک ٹائم پک نہیں رہا، وہ نکے نکے معصوم بچے امی روٹی، اور ذرا غور تے کرو، انہاں لوگوں دے دل جڑے نے نا سیاہ ہو چکے نے، انہاں نو کوئی پتہ نہیں۔ کسے افسر دا بیان آیا، حالات انہیں خراب نے، چاری یار میں ادھے مہینے دی تنخواہ چھڑنا، کسے دا آیا بیان، سب خاموش نے، جبکہ حق پوری عوام دا بیت المال سے۔ اور اسیانے ہونے سا چھوٹے ہوتے ہیں کہ پاکستان دے بارے لوگ کہتے ہیں پاکستان آزاد نہیں، اسی آج بھی انگریز دے غلام ہاں۔ ہائے میرے اللہ، ہون تے اخباراں بول پیاں، ہون تے میڈیا بول پیا، ہون پوچھاں گے یہودیاں کولو، آئی ایم ایف کولو پوچھاں گے، جے انہیں اجازت دے دیتی تے عوام نو ریلیف دے دیا گے، انا للہ و انا الیہ راجعون۔ اے ہے آزادی، ایسی تو نام ہے آزادی۔ اتھوں تک پہنچان والے کیڑا بندہ میرا ایمان ہے، جڑا متقی پرہیزگار ہے، مخلص ہے، مومن ہے، محب وطن ہے، وہ پہلے دن تو رو رہا ہے، ایک ہی تسی ڈرامہ بازی قرض دی لا رہے ہو۔ کدی مقروض قوم نے بھی ترقی کیتی ہے؟ مقروض قوم ترقی نہیں کرتی، قرض دین والے ترقی کردے ہوندے نے۔ حضرات اللہ کو دعا ہے اللہ ساڑھے سارے دے گناہاں نو معاف فرما دے، سانو متبع سنت بنائے، سانو عامل قرآن بنائے، عامل حدیث بنائے، اللہ سانو خوشحالیاں نصیب فرما دے، اللہ ساڑھے معاشی سیاسی اقتصادی سارے حالات اللہ کریم بہتر فرما دے۔ لیکن رب نے فرمایا تسی صحیح مومن تے متقی بن جاؤ۔ اللہ رب العالمین دے کولو دعا ہے، جو میں معافی ضمیر دا اظہار کرنا چاہنا سا، اللہ کرے تو انہوں گل سمجھ آگی ہوئے، میرا سنانا احباب کرام دا سماعت فرمانا مولا کریم اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ